آخری گواہ جا موجود ہے۔ دوئیں بھین بھرا ٹر دے ہوئے رباب دے خیمے چائل، علی اصغر پیچ نہیں مٹی تے، او میں سد کیوں بنا حسین دی آواز، علی اصغر دی ماں اینو مٹی تے کیوں سمائی، ہاتھ جوڑ کے دی میری مرضی نال نہیں ستا، کیوں فرمائے جڑے ویلے دی اکبر دے سینے چوں پینگے چ آرام نہیں کریں دا، نکیاں نکیاں بائیں ودا کیا دا ٹر جو نہ سکدا، ٹر سکدا ہوواں اکبر دے قاتل توں پچھاں برچھی کیویں مرے دے۔ اے علی اکبر دو تیار ہے، سیدہ دوتی نو تیار کر، ادیاں زلفائیں دھوڑے، انو لباس تبدیل کرا، بی بی ادی کتھو گھننا واں، اس لئے حسین دی آواز آندی او گڈ کھول، جڑی ہنے ہنے قاصد مدینے ہو گھننا آیا، سین رباب او گڈڑی کھولی، جڑا سگرا دا قاصد آیا نا کربلا چ، او گڈڑی کھولی، کوئی قیامت دا منظر آ، خیمیاں دے وچ ایک واری کوہرام مچ گیا، ترے چولے نکلے، پتنے یار کیس ہوندے ہو سا، پہلے پہلے چولے تے لکھو یا اماں ملے پواویں جدا تیری جھولی سمڑا ہو سا، دوسرے چولے تے لکھو یا اماں ملے پواویں جدا سکینہ لوڑی دے ہو سا، تیسرے چولے تے لکھو یا اماں ملے پواویں جدا بابا پانی دو گھن ونجو سا، سین رباب تریوے چولے پوا کے پتر دے چہرے تو دھوڑ صاف کر کے تے رو رو کے آدھی بیٹھی بے داغ نگینہ عصمت دا، تے کو میں محفوظ رکھیں دی، آج وطن ہوندہ یا پیوڑی شاہی تیرے سارے ناز بنے دی، بی بی آدھی کائی لگ گئی نظر سکیفے دی، پی اخیر دا حق بخش میری سین پتر نو تیار کیتا، چھوٹی جی ڈھال چھوٹی جی تلوار، ایک پٹی لے کے میری سین متھے تبتی، ایک پٹی گالے چ، تیسری انج تات الحنک، جڑے چپ کر گئے ہو تات الحنک جین دی دی نہیں بلائی ویندی، مویاں دی بلائی ویندی، حسین دی آواز اندی یہ لڑن نہیں پیا ویندا، یہ تا میرا آخری گواہ ہے، بی بی ادی میں بھی جان دیاں لڑ سکدا نہیں، لیکن حسین تیرے کمینے دشمنے نے، او اے نہ سمجھن جو حسین ماں کو چوری لایا ہے، انہاں نو پتہ لگ ونجے جو ماں تیار کر کے دیندی رہی، بی بی ادی حسین تواڈی بڑی مہربانی، ہر ماں دا پتر خود گیا میدان وچ، تساں میرے بچڑے نو لئی ویندے ہو تواڈی مہربانی، لیکن حسین آخر میں ماں ہاں، میرا خیر پیندا علی اصغر ہے، میرے جے بولی نہیں بول سکدا، میرے دل چاہندا ہے میرے پتر نو ایویں چاہ جویں ماں چاہندی ہے، جڑے بیدار بیٹھے ہو تواڈی بے وسائے نکل سی، حسین بادشاہ علی اصغر نو انج چایا، حسین بادشاہ دموے مقتل والے پاسے، علی اصغر دموے خیمے والے پاسے، میرے امام ٹرن لگے، حسین رباب در خیمے تے کھڑ گئی، حسین چند قدمات تے گئے، نسگر دی ماں باندھی باندھی مٹی تے بہ گئی، حسین پیچھے تے والا ہے نا رباب، اے بچڑے کیوں مولا، فرمائے بچڑے دی جدائی تیرو نہیں، ہاتھ جوڑ کے دی تیرے امامت دی قسم ہے پتر دی جدائی نہیں روایا، وات رونی کیوں، رو کے دی تیری نانے دی شریعت پہ روے نہیں، تیرے نانے دی شریعت آدھی جڑی شذبہ ہونا ہوئے ان پانی پلاو، بی بی آدھی میرا ترے دی ہاڑا دا تسر ہے، تو زہ ٹھنڈے پانی پی کے آیا، میں تسیاں دی غربت پہ پڑھدا، میرا ترے دین دا تسر ہے، میرا بولی نہیں بول سکدا، حسین بادشاہ بچڑے نو چا کے میدان والے پاسے ٹرے، نو لاکھ کمینے ڈٹھایا دل ہن تک پیے قرآن دا میل لئی، جتنے سید میری مجلس وچ بیٹھ گئے میں معاف دیوائے، کمینے نچ دے آئے تے ہس دے آئے، ایک بے دے اشارہ کر گیا دیا نہیں دے کوئی نہیں مننی وچ کر بل دے تے بھاویں لاکھاں قرآن نو اٹھاوے
رکھ پاس دے اٹھ دا باندا جڑ شیا سنیا او کمینیا دے ان خطرہ بھین دی چادر تے ٹر گیا سبا سبرا نہیں نہیں بابل ہوئے جلی اسکر دی شہادت پیا پڑھ دا ماتمیہ حسین تو پہلے شہید ہوئے نلی اسکر جڑے چھوٹی اولاد لے بیٹھے ہو یہ دین سوکھا نہیں بچا بڑا خرچہ ہوئے صرف علی دے پتراں دے نہیں علی دیاں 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 چادر لگی ممبر دی قسم اے سیدہ دے قرآن نہیں ناطق قرآن آخر بھر کے ظالموں پانی دے وادن حسین پیندا پے بہانہ اصغر دا سو سم صاحب اصغر منگے پانی دے سو ورنہ نہ دے سو حسین دی آواز آندی اصغر اسا پیو پتراں نو نک تو جنگ جیت لئی اصغر حجت تمام کر اصغر دا بابا میری ماں دی چادر دا لڑ ہٹا میں انجے پانی منگا جویں ڈاڈی حق منگیا تھکے بیٹھے ہو نا اج اٹھ محرم ہے دو دہاڑیاں دا مہمان اکبر دا بابا اج نہ روسے کڈا روسے علی اصغر بادشاہ دے تسلا بحلے نو ترے دفعہ کھنے اللہ تاش لوگو میں پیاسا میں نے ترے کھا گئی ہن اوکھیاں سترن میں بھولیا نہیں نہ میں تھکیا میں تہاڈی انتظار کھڑا کرے شیاں سنیو جد علی اصغر پانی منگا 900,000 چ ہل چل مچی عمر ابن سعد کمینہ اٹھے آئے جتھے ہر مل کمینہ ہائی او میں صدکے بنا پیر دی ٹھوکر مار گیا دا جاگ جتی ہوئی جانگ ہر گئے کمینہ آدھے غازی تلے گیا ہے کوئی نمی فوج آئیے آدھے نہیں چھیاں مہینہ دا بچڑا ہے جڑا میدان جائے میں کھے پانی منگے تجھے سو اس پانی منگے جلدی کرو نہ پانی پلا پتھر دے لیتا قابو کر میرے آلے پاسے دیکھے پتھر دے لیتا قابو کر بمے چلو تسی ادھے دیکھ لو مسائے بے دلیل عبادت نیاز مولا جتھے جا ملے اتھے بہ جوائے پتنی کہندے موڈے نال بادشاہ رات بیٹھ روند ہر بندے تے واجب ہے میرے آلے پاسے دیکھو سجے کھبے دیکھ نال نماز نماز نہیں رانی اے ہرمل کمینہ غازی واسطے آیا ہی چھپ کر گئے ہو ایڈا وڈا تیر انداز آئی جدو گھر اٹھریا ترے تیر لے کے ٹر ہن مر گئے نے وجنا شیاں سنیا دا جتنا جلدی ہو سکدے پانی پلا اے کمینہ دا میرے کول ترے تیر ہیں جڑے میں غازی نو مار ہے نا میرے کول تیر کوئی نہیں کمینہ دا اے جڑا تیر پی ہے آدا حیا کر ادوا دا چھیا مہینہ دے اے او تیرے جد نال حیوان زباؤں میں پتہ نہیں کیڑے مسائب دی انتظار ہے چھے اے او تیرے جس نال اٹھ زباؤں میں ادو دعا دا چھیا مہینہ دے عمر ابن سعد دا نے جتنا جلدی ہو سکدے جلدی کر تیر چلا جنگ ہر دے پے اوئے ماتمیا ہن مینوں معافی دے سو ایڈا وزنی تیرا میں کتاب وچ بڑا ایڈا وزنی تیرا اے ہرمل کمینہ کھڑ کے نہیں چلا سکدا اس دیاں ترے نو گین ممبر دی قسم اے ہرمل کمینے گوڑی سٹی اے ایدو سین رباب دی دیر پئی اے بی بی آدی اج پتہ لگا اے پے کیاں جہیز اے تیر کمان کیوں دیندا دوڑی رباب پے کا صندوق کھولا اے تیر کمان چایا بی بی چھک دے وندا ارادہ کی دے فضا دوڑی اے سین دے کھولا گیا دے آدے بھر جائی جنگ تے جڑ گئی اے کرے دیاری میں ممبر چھوڑا لگا بھر جائے جنگ تے جڑ گئی علی دی دھین جائی جویں جھیک دو پانی آندے بھر جائی دے پاس دے کیا دی دسا میں کہنی دھیاں آدے تو حیدر قرار دی دھی بی بی آدی تو کہنی دھی آدے میں امراؤ کیسی دھیاں
بیبیاں دے دساں کہندا بابا بہادر آدھے تیرا بابا بہادر بیبیاں دے وت میں جو ڈیک جانگا اور تدوا جب ہویا اکبر نو برچھی نہ لگیا جنگ اور تدوا جب ہویا غازی دے بازو کلم نہ ہوئے نا شیعہ سنیو مجھے سین تیر کمان رکھے آدھے منت لا میں بچڑے نال کوئی گل کرنی ہے سین ربا پتر دے پاس دے گیا دے تیر ہر ملدا آندا بے ہون کر نہیں آ پر سنبھالا بے بیا دے گال سدھا رکھے سونے مکان میں راضیاں سین تواڈے تے راضی ونجے امتحان نہیں لینا شیعہ سنیا ہر مل کمی نے ارادہ کیتا میں چھک دیوا کتاب والا لکھتا ہے کمی نہ چھک دیو لگتا ہے ہاتھ کم دے نہ تیر ڈھے وے دوسری دفعہ چھک دیتی ہے ہاتھ کمیا ہے تیر ڈھٹے عمر ابن سعد دا ظالم اے دا وڈا تیر انداز میں تیرا ہاتھ کیوں کم دا ہے آدا ظالم سن بالا نالا لڑائی جدا میں چھک دے نہ کالی کہنا تو حل دیئے جیڑی بی بی آدے جھل جھل مار میرا مانو مان ارشاد تیسرا تیر اس مارا کتاب والا لکھتا ہے ہونا لی اسگر اپنے بابے دے ہتھاں تو اٹھے اس کمینے دا تیر جھلاوت بابے دے ہتھاں دے آئے خیمیاں دے پاس دے گیا دے نما ہون راضیے آغا نسیم عباس دے مولا درجات بلند کرے او پڑھ دے ہوندے ہیں معصوم بچے دی موت مچھلی دی موت ہک جیسی جدا مچھلی نے پانی وچوں کڈیا ونجے پہلے زور زور نال تڑپ دیئے جدا ایندا قدم کو ونجے کہ ویلے سجے کروٹ کہ ویلے کھبے کروٹ جدا ایندا قدم کو ونجے ود کہ ویلے منہ بند کرے دیئے کہ ویلے کھلے دیئے علی اصغر بادشاہ پہلے تڑپے نہ ود سجے کروٹ ود کھبے کروٹ ود میرے بادشاہ دل پہل دے میرے امام اپنا کن بچڑے دے منہ نہ لائے ہولے ہولے آواز پہ آندے بابا میری ماں تے راضی میری ماں بگانی گف دیے کٹھو یا پتر جا کے میرے امام خیمے جائن میں کہ کٹھو یا پتر آخری منٹ ممبر چھوڑن لگا کٹھو یا پتر جا کے خیمے جائن سیدہ دا اصغر دی ماں بچڑا پانی پی آئے سیدہ دا گم دوین تو مائے میں پیوں ایک تہ کرنا ہے ایک میں کرنا ہے آج میں دا سردار میں دا زمیں گیڑا فرمایا تو بچڑا جا میں کبر بڑھے نا جڑے اولاد علی بیٹھو سین ربا بچڑے نو چایا میں دے امام تلوار نال زمین دا سینہ چاکی تا لوئے چو آواز آئی میں دشمن مارا نہیں ہے میں قبراں بناون نہیں مائی رنیے رباب وارث دے پاس دے کیا دے ہو بانیا او شریعت نے نہیں جرات جو میں سمجھاوا نہیں پیو دفنے او پتراں کو نہیں لاشاں چاہدی بن گئی قبر پہلے بندے تو لے گیا آخری بندے تک جڑے مجلس سنن آئے ہو آج آٹھ محرم ہے جڑے حیران بیٹھے ہو میرے آلے پاس سے دکھائے شریعت آدھی اللہ نہ کرے کہیں دا جوان مر ونجے شریعت آدھی ترے کام پیو نہ کرے نہ رو وہ تو مرضی دی گالے ترے کام پیو نہ کرے ہر بندہ جان دے پہلے پہلے پیو پتر دی قبر نہ بناوے جدا قبر بن ونجے پتر نو پیو سامی نہ لہاوے جدا سامی لہایا ونجے پیو نو علیحدہ گھن ونجو اجے یاد ہے جو شیعہ روندے نے پہلے قبر بنائیے اس ود پتر نو قبر وچ لہائے اس ایک پاسو ماں مٹی دیونی شروع کیتی بائیں پاسو حسین اوے نکی اولاد الیو مٹی پویندی آئی علی اصغر دی لاش چھپدی آئی جدا گردن تک مٹی آئی ماں کانڈ کر کے ٹر پئی آدھے کیویں پاوا ریت گرامے میرا اصغر نرامے
تر گئی ماں کلا رہ گیا حسین ارادہ کریں دے جو پتر دے منہ تے ریت پاواں ہاتھ کموے نین میں امام کنڈ کر کے پتر دے چہرے تے ریت پائی دفن ہو گلی اسگار یار محرم اے ظالمہ دے شہید بہتر ہویا اے ایک سر کوئی نہیں کمینہ دے اس ٹپے نال حسین دفن بیٹھا کریں دے کتاب والا لکھ دے چالی گھوڑا سوارے نا جنہ دے ہتھاں چنے وے نا اے کمینے گھوڑیا تے سوار نیزے زمین چاندے مرے دے نا اے گنے دے نال اسگر دے لاش برامن ہوئی دے رباب رو کیا دے اے پیا فجر دا تارا او جگسی اسگر پے مرگ بولے سن بولے مامول مدا بیگ بدرا کو پیا ماوا دے سن لو رے بے بیا دے تیر تھان دا ویلا قانون ہوندا ہے کل دنیا دا دیندے جرم کو ڈیک سزائے وچکر بل دے ان مسلماناں قانون دتن بدلائے تکیتا قتل صغیر کترے واری اون دی ماں تے بہن گوائے غیرت لو پہلے تیر مرا ول قبر پٹی کیتا خنجر دے نال جدائے این جناب ذاکر نصر بس کہہ سب بڑھانا ہوں جناب دے سامنے شاعر آل عمران جناب اسد علی اسد آف شیخ پورا سلوات بابا